عاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وعترته وأهل بيته وأصحابه وأولياء أمته وعلماء ملته وأهل سنته أجمعين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة. صدق الله مولانا العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا رسول الله انظر حالنا، يا حبيب الله اسمع قالنا، رب زدني علما. گنج بخش فیض عالم، مظہر نور خدا، ناقصارا پیر کامل کاملا رہنما. امداد کن از رنج و غم آزاد کن، در دین و دنیا شاد کن، یا غوث اعظم دستگیر. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. سب حضرات محبت نال ذوق شوق نال جھوم جھوم کے ایک مرتبہ حضور علیہ السلام دی بارگاہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرو. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلى آلك وصحابك وأهل بيتك يا خاتم النبيين.
حمد و صلاۃ و بعد واجب الاحترام معزز و محترم حاضرین و سامعین کرام، اللہ وحدہ لا شریک دی ذات بابرکات دا کروڑ مرتبہ شکر ہے کہ اس نے مینوں تے تانوں اپنی پاک بارگاہ دی حاضری نصیب فرمائی۔ دعائے کہ خالق کائنات اپنے کریم محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دی کریم آل دا صدقہ اللہ میری تے تہاڈی حاضری قبول فرما کے ساڈے سارے دے واسطے ذریعہ نجات۔ حضرات دی وقار، اللہ رب العزت جل شانہ دے مقدس کلام مجید دے وچوں ایک آیہ مبارکہ تلاوت کی ہے۔ ارشاد باری تعالی خالق فرماتا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبہ۔ اللہ رب العزت جل شانہ فرمایا کہ نیک عمل کرے، چاہے مرد ہوئے چاہے عورت ہوئے، مگر ہوئے ایمان والا۔ اعمال صالح کرے، نیک عمل کرے اور ہوئے دل دے وچ ایمان۔ اللہ فرماتا فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبَةً، انعام دے وچ اللہ فرماتا کہ میں انہوں ایک پاک زندگی عطا فرما دینا، ایک طیب زندگی عطا فرما دینا، پاکیزہ زندگی عطا فرما دینا۔ وہ ایسی زندگی ہے جنہوں موت نہیں، ہمیشہ ہمیشہ واسطے میں اس کو زندہ رکھنا، جیڑا نیک عمل کرے اور پھر دل دے وچ ایمان ہوئے۔ قرآن کریم کا ایک اسلوب ہے، اللہ دی ذات نے جدوں بھی اعمال صالح دا ذکر کیتا پہلے ایمان دا ذکر کیتا، ایمان شرط لگائیے پھر عمل صالح دا ذکر کیتا ہے۔ نیک عمل ہوئے تے پلے ایمان نہیں، انہوں فائدہ کوئی نہیں۔ غیر مسلم ہوئے جن مرضی نیک عمل کرے، پلا بنواوے، سڑکاں بنواوے، لوکاں واسطے نلکے لگواوے، صاف شفاف پیمن والے پانی دا انتظام کرے، او دا اجر اور دنیا دے وچ عزت ملے گی، اور دولت ملے گی، اور دا نام مشہور ہوئے گا، مگر اللہ دی بارگاہ دے وچ جو انعام عمل صالح دا جو انعام ہے وہ دے تو محروم رہے گا۔ اللہ نے اعمال صالح دا اجر جڑا ہے وہ ایک جنت رکھے ہے، بخشش تو بعد اللہ جنت عطا فرماوے گا۔ اگر ایمان دل دے وچ موجود ہے تو پھر اللہ جنت بھی عطا کرے گا، تے نال اللہ فرماتا فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبَةً، میں انہوں پاک زندگی بھی عطا کرا گا۔ مالک کنج دی زندگی عطا کرے گا؟ اللہ فرمایا کہ ایسی زندگی عطا کرا گا جڑی ختم نہیں ہوئے گی۔ کسے بندے نو زندہ بندے نو بندہ کہہ دے تو تے مردہ ہے، وہ بندہ غصہ کرتا ہے کہ میں نو زندے نو اس بندے نے مردہ کہہ دیتا ہے۔ اللہ فرماتا ہے کہ جیڑا اعمال صالح کرے دل دے وچ ساڈے یار دا عشق دی ذات دے وچ موجود ہوے، تو سا زندگی وچ کسے کو مردہ آکھے تے غصہ کر دیو نا، اللہ فرماتا ہے وہ دنیا تو چلا جاوے، اونوں موت آوے تے جیڑا اونوں مردہ آکھے گا میں اون دے اوتے ناراض ہو جاواں گا۔ وہ دنیا تو جان تو بعد جیڑا قبر دے وچ لیٹیا ہے، مگر شرط ہے کہ او دے دل دے وچ ایمان ہوے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال عشق دا تعلق ہوتا مضبوط ہوئے تے اللہ فرمایا انہوں پھر مردہ نہیں آکھنا، وہ زندہ ہے۔ ایک عام مسلمان دے واسطے اللہ نے قرآن دے وچ حکم دیتا ہے کہ انہوں تسی مردہ نہیں آکھنا، کیونکہ انہیں جان میرے نبی دے راہ دے وچ دیتی، انہیں میرے محبوب دے عشق دے وچ زندگی نو بسر کیتا ہے، انہوں مردہ نہیں آکھنا۔ رات جدو عام مسلمان مردہ نہیں آکھنا، جنہیں اللہ دی راہ دے وچ جان قربان کی دی،
تے پھر خیال کرنا جیڑا اللہ دے ولیاں دے متعلق ایک گمان کرے کہ یہ تے مر کے مٹی دے وچ مل گئے پھر انہاں دا ایمان کدوں ہویا، پھر او اللہ دے غضب تو کدوں بچ سکدے نہیں۔ اللہ فرماتا کہ جیڑا میرے ولی دے نال دشمنی کرے، میرے ولی دے نال عداوت رکھے، میرے ولی نو برا آکھے، اللہ فرماتا ہے میں رب ہو کے او دے نال اعلان جنگ کرنا، میرا او دے نال تعلق نہیں، روز پاوے میرے روبے تے آ کے 5 نمازاں چھڈ کے 7 نمازاں پڑھے، اللہ فرماتا وہ میرا بیوی نہیں، اللہ فرماتا میرا او دے نال تعلق کوئی نہیں، پاوے تہجد دی نماز پڑھے تے نال اذاناں بھی تہجدیاں پڑھے، اللہ دے نال اودا کوئی تعلق نہیں۔ جنہا عشق دا رشتہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے نال جڑ گیا ہے، وہ جنگل دے وچ بیٹھ کے تے ککڑا بھی مصطفیٰ تے ایک واری درود پڑھے تے مدینے دے وچ اودا ذکر چھڑ جاندا ہے۔ مدینہ طیبہ دے اندر مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم اودا ذکر خیر ضرور کردے رہے۔ حضرات دی وقار اللہ فرماتا ہے میں پاک تے طیب زندگی عطا کرنا، نیک عمل کرے، حضرات دی وقار اعمال صالح نیک اعمال۔ قرآن کریم ہے نا ایسی کتاب ہے، انہوں ویکھیے تو پھر بھی ثواب ملتا ہے، جی پڑھ لوے پھر تو بہت ثواب ہے نا، انہوں ویکھے بندہ تے ثواب ہے، ان پڑھ بندہ قرآن مجید نو ویکھ لوے تک لوے تے قرآن اس ویکھن دا بھی مول پا دے گا۔ قیامت میں تو پہلے جدو بندہ قبر دے وچ جاوے گا تے جدو فرشتے آ کے آکھن گے دس تیرا رب کیڑا ہے، تیرا دین کیڑا ہے، جس قرآن کو تو روز چومدا رہے وہ قرآن اگے ہو کے آکھے گا اینو نہ پوچھ کے نے میرے نال پیار کیتا ہن میں ایدے نال پیار کرنا ہے۔ بھئی اللہ دا قرآن جیڑا ہے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے نازل ہون والا قرآن اپنے اندر یہ طاقت رکھدا ہے کہ خیال نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جیڑا بندہ دن رات درود پڑھدا ہوے، حضور دے عشق دے وچ جیڑا بندہ سسکیاں لے لے کے روندا ہوے، پھر اس بندے دا کتنا کمال ہوے گا۔ پھر وہ جدو قبر دے وچ جاتا ہوے گا تے پھر وہ پھر یہی کمال بندا نا۔ حضرت باجرید بستامی رحمۃ اللہ علیہ قبر وچ گئے، فرشتے آکھیا دسو جی تہاڈا رب کیڑا ہے؟ اور میں کہا مینوں پوچھ دیو میرا رب کیڑا ہے، مینوں پہ سوال کر دیو میرا رب کیڑا ہے؟ انہوں نے کہا جی تہانوں پوچھیا تہاڈا رب کیڑا ہے؟ فرمایا جی میں کہہ دیواں کہ میرا رب اللہ ہے تے او اللہ منے ہی نہ، او مینوں اپنا بندہ تسلیم نہ کرے تے میری آکھن دا فائدہ کی ہے؟ بھئی ایک بندہ کہندا میں سرکاری ملازم ہاں تے سرکار مندی نے بھی ساڈا ملازم ہے، تے پتہ لگا کہ بندہ جیدی طور تے دعویٰ کردا ہے پیا جے سرکار منے کہ ساڈا ملازم ہے تے پھر اودی وردی نو بھی ہاتھ پوے تے سرکار حرکت وچ آ جاندی ہے۔ فرمایا کہ مینوں سوال پہ کر دیو کہ میرا رب کیڑا ہے؟ جے میں کہہ دیواں میرا رب اللہ ہے، اللہ منے نہ تے پھر فائدہ کی؟ تسی رب نو پوچھو بھی جیڑا قبر وچ باجرید بستامی ہے تیرا بندہ بھی ہے کہ نہیں ہے؟ بھئی یہ سوال رب کلو کرو نا کہ میں جیڑا قبر دے وچ آیا باجرید بستامی تیرا بندہ ہاں کہ نہیں؟ ہاں نہیں۔ تے فرشتے آکھیا ہوگا یا اللہ جیڑا قبر وچ باجرید آیا ہے تیرا بندہ ہے کہ نہیں؟ اللہ فرماوے گا تسی بندے دی گل پہ کر دیو، میں تے دنیا وچ کہہ دیتا سی الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون، کہ اے میرے جڑے سجن نے انہاں نوں خوف کوئی نہیں، انہاں نوں ڈر کوئی نہیں۔ حضرت دی وقت جدوں اللہ دا بندہ قبر وچ جاندا تے پھر مردا بولو پھر مردا وہ مردہ نہیں، دنیا وچ بھی زندہ تے قبر وچ جا کے بھی زندہ۔ اس واسطے رومیہ کشمیر عارف کھڑی حضرت میاں محمد بخش رحمۃ اللہ تعالی علیہ آپ تذکرہ فرمانے نے محبت رکھو سبحان اللہ، ایک باری پھر کہہ دیو ماشاءاللہ۔ یہ جب تسی سبحان اللہ کہندے ہو نا تو پھر مینوں یقین ہو جاتا بھی یہ نہیں ماشاءاللہ سارے سنن واسطے بیٹھے ہیں، تو جدو کوئی بندہ چپ کر کے بیٹھا ہوتا تو میں ہونا بھی نہیں یہ تو ناگا پورا کرنا آیا، ابھی ناگے بھی پورے کر دیں نا کہ بندے ایویں کھلا کر دیں نے ہوتا سی ہوں بھی باہر پیلیاں تو جائیے نا تو انہوں نے نا ایک لفافے یا کسی کی قمیض نو وہ سوٹیاں لا کے کھلا رہا ہوتا ہے، وہ درندے سمجھتے ہیں کہ کوئی بندہ کھڑا ہے، پھر وہ ڈردے پیلی بچ نہیں وڑتے تو وہ دوروں دوروں نس جاتے ہیں، حالانکہ وہ بندہ ہوتا نہیں، وہ ناگا ہی پورا کیتا ہوتا ہے، بعد بندے بھی انجدے ہی ہوتے ہیں، وہ بھی ناگا ہی پورا کیتا ہوتا ہے۔ بھئی ناگا پورا نہ کریا کرو، تسی حضور دی پاک بارگاہ دے وچ آئے ہو تے مصطفیٰ دا ذکر سن کے تے سبحان اللہ ضرور آکھیا کرو۔ حضور فرمایا جدو جنت دے باغاں وچ جاؤ تے کھایا پیا بھی کرو، سرکار فرمایا جدو جنت دے باغاں وچ جاؤ نا تے کھایا پیا کرو،
عربی جی سونے دنیا دے اوتے بھی جنت دے باغ ہوندے نے؟ فرمایا ہاں دنیا دے اوتے بھی جنت دے باغ نے۔ مازاق دے رہنے والے دنیا دے اوتے جنت دے باغ کڑے نے؟ فرمایا جتھے میرے ذکر دی محفل چھڑی ہوئے، میرے رب دے ذکر دی محفل چھڑی ہوئے، وہ ایجے جی جنت دا باغ ہوتا ہے۔ وہ جنت دے باغ وچ آپا بیٹھے ہیں سارے، جنت دے باغ وچ۔ فرمایا وہ جنت دا باغ ہوندا ہے تے سونیا پھل کیڑا ہوندا ہے؟ فرمایا جڑا اوتھے بیٹھ کے اللہ اکبر کہہ دے، سبحان اللہ کہہ دے، ایجے جی جنت دا پھل توڑ کے تے کھا لیا ہے۔ بھئی جن نے پھر جنت چ جانا ہے انہیں ہی پھل کھانا ہے نا، تے جڑے جڑے کھانا چاہتے ہیں آکھو ہاں سبحان اللہ۔ ماشاءاللہ پتہ لگا کہ سارے ہی نبی پاک جڑا حضور دا کلمہ جن نے پڑھیا مصطفیٰ دا امتی ہوئے، کلمہ مصطفیٰ دا پڑھیا ہوئے، وہ جنت سے ضرور جانے گا۔ باقی اعمال جڑے نے اون دے مطابق اللہ ضرور حساب لوے گا، جے چاہے رب دے بغیر حساب تو بھی بخش دے گا، بغیر حساب تو اللہ بخشش فرما دے گا۔ حضرت دی وقار خالق کائنات اللہ وحدہ لا شریک فرماتا قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی كل شيء قدير۔ خالق کائنات فرماتا ہے جنو چاہا ملک عطا کر دیواؤ، جنو چاہا میں عزت عطا کراؤ، جنو چاہا میں ذلت رجکار کر دیواؤ، میرے قبل قدرت جدر جنو چاہا جڑی مرضی عطا کر دیواؤ، جنو چاہا جدر پڑھو کھولواؤ، یہ سارا مجھے میں عطا کرنے والا ہوں۔ اللہ تلی وقار اللہ باجدید مستقی رحمت اللہ نے قبر دے اندر نے فرشتے آکے کہنے جب سبحانہ رب کونے فرمایا اگر میں اعلان کر دے میں ایک گل کہہ دے میرا رب اللہ ہے تے اللہ مندے ہی نہ میرے آکھن دا فائدہ کی ہے۔ ارشمال عقل جا کے پوچھو جڑا قبر وچ باجدید آیا ہے تہاڈا بندہ ہے کہ نہیں؟ کہ اب کہہ دے میرا بندہ ہے میری گل بن جائے، میری گل بن جائے گی۔ فریدہ کھیا اللہ جیڑا قبر میں اج باجدید نام دا بندہ آیا ہے، نفس تیرا بندہ ہے کہ نہیں؟ اگر سانو سوال پیا کردا ہے اللہ فرماندا دنیا میں نہ کبھی ساڈا سی، قبر وچ آ کے بھی ساڈا ہے، قیامت والے دن بھی ساڈا ہی ہوے گا، جڑے ایندے ہون گے او بھی ساڈے ہی ہون گے۔ ان اولیاءہ الا المتقون، جڑے متقیاں دے بیلی ہون گے وہ بھی ساڈے ہی ہون گے۔ اللہ فرماتا ہے جڑے متقیاں دے بیلی ہون گے وہ بھی ساڈے ہی ہون گے۔ حضرت دی وقار ہر بندہ تے پھر قبر دے وچ اتنی ضرورت نہیں نہ کردا، وہی کردا جنوں مصطفیٰ نے رنگ چڑھایا ہوئے، حضور جنوں رنگ چڑھایا ہوئے۔ اس بات جو میاں کشمیر فرماتے ہیں ولی اللہ دے مرد نہیں تے کر دے پردہ پوشی، کی ہویا جے دنیا ٹر گئے نا خاموشی۔ اللہ فرماتا من عمل صالحا من ذکر او انثى، فرمایا نیک عمل کرے چاہے مرد ہوے چاہے عورت ہوے، فرمایا نیک عمل کرے فلنحيينه حیاتا طیبہ، اسے پاک زندگی عطا کریں گے۔ نماز پڑھنا بھی نیک عمل، حج کرنا بھی نیک عمل، قرآن پڑھنا بھی نیک عمل ہے، قرآن ویکھنا بھی نیک عمل ہے، نبی دا ذکر کرنا بھی نیک عمل ہے، اللہ کرنا بھی نیک عمل ہے۔ میرے پاک نبی فرمایا لوگوں اتھوں تک نہ رک جایا جے، فرمایا ذکر علی عبادت، علی دا ذکر کرنا بھی عبادت ہے۔ فرمایا علی دا ذکر کرنا بھی، پھر جن نے کیتا مولا علی دا ذکر او ظافر جن، پچھلے جمعے میں عرض کیتا سی نا ظافر جن، زے عین فا را ظافر،
جن مرزا سلامت نام دا بندہ ہندوستان دے وچ مدرسہ کھولے تے لوگاں دے بچیاں نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نعتاں سکھاوے تے مولا علی دا پیار سکھاوے تے بی بی آوے تے آ کے دروازہ کھڑکاوے آکھے میرے پتر نو بھی داخل کرو، میرے پتر نو بھی داخل کرو۔ وہ پتر نو داخل کر لین تے بی بی ہو جاوے بیمار مرزا صاحب دی تے ڈاکٹر آکھن جے شام تک فلانی بوٹی اینو لیا کے دے دیتی جاوے دوائی دے طور تے اگر انہیں کھا لی تے تہاڈی بیوی بچ جاوے گی ورنہ موت دے منہ وچ چلی جاوے گی۔ جدو دوائی دور ہوئے یا بندے کول پیسے نہ ہونے انہیں دوگے تو کوئی دین والا بھی نہ ہوئے تو بندہ کہندا تھا نا بھی ہن تے ہاتھ نکل گیا کام، ہن تے قابو نہیں آنا، بندہ پریشان ہوتا ہے۔ استاد ہوئی پریشان ہو کے تے نکل دینے پہ کرو تے اگے اے شاگرد جنوں جدی ماں چھڈ کے گئی مدرسے دے وچ اگے کھڑا تے کہندا استاد جی کیوں پریشان ہو؟ کہندے نے یار پریشان نہ ہوا تے ہوتی کراں، میری بیوی جیڑی ہے شام تک اللہ دا حکم ہو جاوے گا ٹر جاوے گی تے اگر انہیں کہتی کوئی علاج، انہیں کہا علاج ہے پر دور بڑی ہے، مہینے دی مسافت تیز رفتار گھوڑے دے اوتے بندہ جاوے تے 1 مہینے وچ پہنچدا اوتھے تے پھر اس جنگل دے وچوں او بوٹی لبدی ہے، بوٹی لبن تے بھی ٹائم لگدا ہے، اس جنگل تو سوا کسے او بوٹی ملدی نہیں۔ انہیں کہا استاد جی پریشان نہ ہو، میں لے آواں بوٹی۔ او بچہ پہ بولدا ہے، کون بولدا ہے؟ بچہ بولیا، ایڈے ایڈے وڈے نہیں پہ بول دے، وہ بچہ بولیا کہندا کہ لے آواں میں بوٹی؟ انہیں کہا تو کیویں لے آ سکدا؟ انہیں کہا استاد جی میں لے آواں گا۔ انہیں کہا ایویں لگا ہے، نہ کہا چل جا، بندہ کہہ دیندا نا ایویں کسے نوں چل جا، انہیں سمجھا مینوں اشارہ ہو گیا، انج دروازہ لنگیا تے استاد ہوئی ہے تھوڑا جہا اگے گئے نے تے انہیں چوری بھری بوٹیاں دی، اس بوٹی دی چوری بھر کے نہ تے لیا کے تے اگے کر کے کہندا استاد جی اے ہی نے، استاد جی اے بوٹیاں نے۔ وہ بوٹی دا تے چیتا بھول گیا تو انہیں آخیا لیا والا کیڑا ہے بھی جڑا ایڈی چھیتی لایا مہینے چ بندہ اوتھے پہنچدا پھر لبن تے بھی ٹائم لگدا تے ایڈی چھیتی جڑا اے بوٹیاں لے کے آیا ہے پھر چوری پوری بھری پھردا ہے، یہ ہے کی؟ انہوں نے آخیا اے دے بعد وچ پوچھاں گا کیونکہ شام وچ ٹائم بھی تا کافی سی نا، شام وچ ٹائم کافی، انہیں آخیا تو پوچھ لئیے بھی اے جڑا بوٹیاں لے کے آیا ہے کون؟ ان سائڈ تے جا کے کہندے کون ہے تو؟ انہیں کہے نہیں میں دسنا، اے میں نہیں دسنا میں کون ہاں؟ انہیں کہا تینوں دسنا پوے گا، ورنہ نسا دیواں گا تینوں مدرسے۔ انہیں کہا جے میں دس دیتا پھر بھی تسی چھڈنا نہیں، پھر بھی کٹ دینا، جے میں دس دیتا تے پھر بھی تساں کٹ دینا، جے نہیں دسدا پھر بھی کٹ دینا، ہن میں کراں کی؟ جان تے چار جو پھر وہ پھس گئی۔ انہیں کہا وعدہ کرو تاں دساں گا جے مینوں مدرسے نہ کڈو، میرا پڑھنا چاہنا، میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دین پڑھنا چاہنا، مدرسے نہیں کڈو۔ انہیں کہا نہیں کٹ دے مدرسے بھی تینوں نہیں کٹ دے، وعدہ تیرے نال۔ انہیں کہا جی میں جن ہاں۔ کون ہاں؟ میں جن ہاں۔ انہیں کہا اچھا تو جن ہے، کیڑے خاندان وچوں ہے؟ انہیں کہا جی بادشاہاں دے خاندان نال میرا تعلق ہے، شاہی خاندان نال تعلق ہے۔ انہیں کہا تو وڈے کسے دا نام ہے؟ انہیں کہا جی میرے دادے دا نام ظافر جن ہے، میرے دادے دا نام ظافر جن ہے، اور وہ آل بیت نال محبت رکھن والا سی، عقیدت رکھن والا سی۔ انہیں انج بچے دے اگے نا ادب نال کھڑا ہو کے کہندا تو اودا پوترا ہے جنہیں حسین دی زیارت کی، تو اودا پوترا ہے جنہیں مولا علی دے ہاتھوں تے اسلام قبول کیتا ہے، جنہیں مولا علی دی زیارت کی تھی تو اودا پوترا ہے۔ انہیں کہا جی میں اودا پوترا۔ انہیں کہا ہن گل اگے ٹر گئی، وعدہ رہا میں تینوں مدرسے دے وچوں کڈدا نہیں، پر ہن میں تینوں پڑھانا نہیں، رہ مدرسے وچ ہی، پر سبق میں تینوں نہیں دینا۔ انہیں کہا استاد جی سبق کیوں نہیں دینا؟ انہیں کہا اپنے دادے دی زیارت کروا، اپنے دادے دی مینوں زیارت کروا تے پھر تینوں سبق پڑھاواں گا۔ انہیں کہا استاد جی انہاں دی عمر بہت زیادہ ہو گئی ہے تے ہن انہاں نہیں آنا۔ یہ ہندوستان دے رہن والا مرزا سلامت جڑا بیان کردا ہے، کہندا کہ ہن اونے نہیں آنا تے تساں یہ ضد نہ کرو۔ انہیں کہا پھر بیٹھا ہے مدرسے پڑھانا آپاں بھی کوئی نہیں۔ ہن انہیں کہا اچھا استاد جی میں آنا، وہ پھر غائب ہویا تے نال ہی آ گیا، کہندا استاد جی میں دادے نال گل کیتی، دادا آندا میں نہیں جانا، دادا کہندا میں نہیں جانا۔ آکھیا جو انہوں کہہ پھر نہیں جانا تے پھر تینوں ہی لے جاوے۔
جی انہیں نہیں آنا تو پھر تینوں بھی لے جاوے، پر میں تینوں سبق نہیں پڑھانا، سبق پڑھانا مشروط اس گل دے نالے تیرا دادا آوے میں وہ زیارت کراں تے پھر تینوں سبق پڑھاواں گا۔ انہیں کہا بھی چنگی بوٹی لیا کے دیتی ہے، ادھر تو دوسرا ہی کام ہو جاتا تو ٹھیک سی، چھولے تو کھا لیندے ہیں، کئی بندیاں نوں چھولیاں دی بھی بڑی خوشی ہوندی نا۔ انہیں کہا جی پھر دوسرا کام جو ہو جاتا تو کام نبڑ جاتا، ہوں اے میرا اگلا نواں ہی معاملہ کھل گیا، کدی مدرسوں کڈن دی گل ہے کدی رکھن دی گل ہے، ہن سبق نہیں پہ پڑھا دے، ایک میں انہاں دا فائدہ کیتا، بیوی انہاں دی بچ گئی، ہن سبق مینوں نہیں پہ دے دے، کام اگے ٹر گیا۔ انہاں کہا جا کے دادے نوں کہہ حضرت دی بکار، وہ بچہ پھر گیا اپنے دادے دے کول جا کے ظافر جنہاں دے کول گیا، مصلے تے بیٹھا ہے، کتھے بیٹھا ہے؟ اللہ والے بندے مصلے تے، مصلے دے تے بیٹھ کے تے عرش تے لکھیاں تقدیراں بدل دے، بندے زمین تے نے فرش چٹائی تے بیٹھ کے تے رب دی لو تے لکھیاں ہوئیاں تقدیراں جیڑیاں بدلن والے اینی طاقت رکھدے نے جڑے مصلے تے بیٹھے نے، مصلے تے بیٹھ والے دی اینی طاقت ہے۔ عبادت دی وقار مرزا صاحب کہندے نے بچہ جڑے والے پھر چلا گیا اپنے دادا دے سامنے جا کے کھڑا ہو گیا، کہندا دادا میرے ہونا دل سبق نہیں ملنا جنہ دل میرے ساتھ جا کے ملاقات نہ کرے گا، وہ کہندا پترا میں نہیں جانا، جا چلا جاؤ۔ انہیں کہا بابا جانا کیوں نہیں؟ انہیں کہا جڑا تیرا استاد ہے انہیں کربلا دا واقعہ سنیا ہوا ہے، انہیں میریاں بہادریاں دے قصے بھی سنے ہوئے نے، تو میں نے بلا کے میرے کربلا دا واقعہ سننا چاہتا ہے۔ پترا میرے اندر ہمت کوئی نہیں، میرے اندر طاقت نہیں، میں کربلا دا واقعہ بیان کر سکاؤں، ایڈی طاقت میرے اندر موجود نہیں۔ وہ پھر آ کے کہتا ہے استاد جی میرا بابا ہے، میں گل کہنا ہے فرمایا پترا اس گل تے میں قائم ہاں، انہاں دے سبق نہیں پڑھاؤ جنہ دے تیرا دادا نہ آ جائے۔ شاگرد پھر دوڑیا گیا جا کے اپنے دادے دی ملت سماجت کردا ہے، کہدا دادا ایک باری آ جاؤ، ایک باری آ جاؤ، میں نبی دا دین پڑھ لواں گا، اگر استاد نہ پڑھایا کل قیامت دے مولا علی کو چھڑے آؤ، ایڈے بڑے دادے دا پوتر آئے ہوگے میرا دین نہیں پڑھیا، میرے نال محبت دیاں گلاں کرنے واسطے اسلوب تے انداز نہیں سکھے، دادا میں تیرا نام لواں گا، میں تے بچ جاواں گا، تے مولا علی پوچھ لیا ایک جان واسطے تو میرے مرید نو پڑھن نہیں دیتا، دس کی جواب دیو گے؟ ظافر جن بول کے کہتا جا پترا چلا جاؤ، اپنے استاد نو کہتے جمعرات دا دن ہوے گا، رات دا ویلا ہوے گا، تہجد دا ویلا ہوے گا، اور جڑا مسجد دا وڈا مینار ہے او دے کول آ کے کھڑا ہو جائے، وہ بھی آ جائے ادھروں میں بھی آ جاواں گا، وہ بھی درود پڑھدا آوے میں بھی درود پڑھدا آواں گا، تے کٹھے درود پڑھاں گے، درود مولا علی بھی سنن گے، محمد مصطفیٰ بھی سن لے، درود ساڈا مدینے جاوے گا، مدینہ طیبہ دیاں ہواواں دے وچ ساڈا درود جاوے گا تے ساڈی ملاقات ہو جاوے گی، ادھر اپنی ملاقات ہوے گی ادھر درود حضور تک پہنچ جاوے گا۔ جمعرات دا دن آیا، ایک گئے خوشبو لا کے تے بڑا معطر ہو کے نا اپنے آپ کو تیار کر کے اور رات دا ویلا انتظار وچ بیٹھے، انتظار سوکھا نہیں ہوندا، انتظار سوکھا نہیں ہوندا، ہن رات سردیاں دی شدت والی رات تے ہن بیٹھے نے کدو 2:30 بجے وہ ٹائم ہوے سحری والا تے میں جاواں، بیٹھے کدی درود پہ پڑھ دینے کدی نفل پہ پڑھ دینے کدی قرآن دی تلاوت شروع کر دی سی، رات مکدی نہیں پئی، کسی دا 15-20 منٹ انتظار کرنا ہوئے نا تے او 15-20 منٹ ہی نہیں مکدے، تے ویسے آپ بہ جائیے باہر چوک وچ جتے پھر تے پاویں راتاں بھی لنگ جان دن بھی لنگ جان، اے مسجد والا ٹائم نہیں ساڈا چھیتی مکدا، اے کئی بندے کہندے نے جوں جائیدا بیٹھے رہیدا، ٹائم ہی نہیں مکدا، ٹائم ہی نہیں مکدا۔ حضرت دی وقار تانوں کی پتہ ہوے اے جڑا ٹائم ہے اس ٹائم نے تیری پوری دنیا دے ٹائم دی بخشش کروا دینی، پوری دنیا دے وچ زندگی دا جڑا تو ٹائم گزاریا نا اس ٹائم نے انہاں تے پردے پا دینے نے، جڑا اسی باہر آسے پاسے ٹائم ضائع کرنے وقت ضائع کرنے او تے اس ٹائم دے پردے پا دینے نے۔ حضرت دی وقار وقت لنگدا جا رہا ہے،
اور انتظار لمبا ہوتا جا رہا ہے کہ اندر ٹائم مکتا ہی نہیں، اور رات نو جاگنا بھی تو سوکھا نہیں نا، رات نو جاگنا بھی تو سوکھا نہیں نا۔ تو پھر بابا جی وارث شاہ رحمۃ اللہ علیہ آپ نے ترجمانی کی تھی، ذوق ہوئے تھے پڑھیے میرے ایک باری آخو سبحان اللہ۔ حضرت پیر سید وارث شاہ صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ سے بادی ترجمانی فرما دے رہے، آپ فرما دے رہے رات نہ جاگنا اے بات مشکل تے راتی جاگدا یار نہ یار راتی ایک جاگدا عشق دی مرد والا تے دوجا جاگدا سخت بیمار راتی ایک جاگدا جے چور سن پھر دوجا جاگدا پیارے راتی وارث شاہ میاں سارے سو جاندے پر جاگدا پروردگار راتی۔ ہونے ٹائم ہویا تے گیا اس مینار کول تے ایک سفید ریش اڈے اڈے اے جڑے اکھاں والے وال نے بروٹے جنوں کہنے انج اے بھی لمبے لمبی داڑھی آ کے نا تے اوتھے کھلوتا تے اکھاں ایتھے انہیں جا کے ویکھیا نا، جا کے پوچھتا ہے تو ظافر؟ انہیں کہا تو سلامت ہے؟ انہیں کہا ہاں جی۔ کہندا اچھا کیوں میں نے بلایا ہی؟ میں نے کہا دے واسطے بلایا ہی؟ انہیں کہا بس تینوں ویکھن واسطے بلایا ہے، تینوں ویکھن واسطے بلایا ہے۔ اب آبے دی وقار دا فرجے سامنے کھڑا ہے، سلامت ملتا سلامت کہندا ہے، کہندا ایک باری سامنے میرے کھڑائے ہو جاؤ، اور سامنے کھڑائے ہو گیا کہندا اجازت دے میں تیری اکھاں نوں چوم لواں، تیری اکھاں نوں روشا دیواں، انہاں مولا کائنات نوں ویکھیا ہے، انہاں فاطمہ الزہرا دے لال نوں ویکھیا ہے، مینوں اجازت دے حضرت دی وقار تے اجازت دیندا ہے، اکھاں نوں چومدا ہے، روشا دیندا ہے۔ کہندا ایک باری کربلا دی گل دس دے، کربلا والا قصہ بیان کر دے، کربلا والا قصہ میرے سامنے بیان کر دے۔ انہیں کہا میرے کلو بیان نہیں کیتا جانا، انہیں کہا نہیں ایک باری بس بیان کر دے۔ کہنا پھر سن میرے کلو ظافر جن نالے روندا پہ آئے نالے قصہ بیان کر دائے۔ کہنا جب کر میں میرے پتر دی شادی دا دینے ہوئے، میرے پتر دی شادی دا ویلا ہوئے، کہنا میں اسنا شگنا نو بنانا پہ آؤں، پتر دے سر دے سیرا بننا دا ویلا آؤں، جنہ دی برادری اندر اصول سی، جنہ دیر ساری برادری نہ آیا جائے، وہاں دیر پتر کو سیرا نہیں بنے آ جاندہ، میرا ایک پتیجہ سی جدہ نہ آیا مانے، وہ آج موجود نہیں، ساری برادری کٹھی ہو کے وہاں انتظار پہ کر دیئے، میں ہاتھ میں دے سیرا پھڑے آؤں، پتر سامنے بیٹھا آئے، سارے انتظار پہ کر دینے، سارے جن کے دے ظافر دے سیرا بن دے، جلدی کر عمرے کر نراز ہو گیا اشیا پیرا دی کر لواگے، پتر دے سر دے سیرا بن دے، کہنا میں پتر دے سر دے سیرا رکھے آؤ، اجے گاڑ دیر لگاؤ، آمد دروازے بھی تو داخل ہویا، رونا پہ آگے، زارو قطار رو رہے آئے، میں پیچھے مڑ کے بیٹھے آؤ، میں آکھے پتر آؤ کی ہویا آئی، خوشیاں دے میرے رویا نہیں جاتا، میری اکھاں دے سکتے ہونے، انہیں کہا چاچا سیرا تھلے رکھ دے، کربلا وچ حسین کے جان میرے تیر پہ چل دے دے، کوئی دوارہ پہ چلاؤ دائی، کوئی نیدے پہ مار دائی، حسین کلا رہ گیا آئی،
ਉਹਦਾ ਅਲੀ ਅਕਬਰ ਵੀ ਤੁਰ ਗਿਆ ਉਹਦਾ ਅਬਾਸ ਵੀ ਤੁਰ ਗਿਆ ਉਹਦਾ ਨੰਨਾ ਜਾ ਪੁੱਤਰ ਅਲੀ ਅਸਗਰ ਵੀ ਤੁਰ ਗਿਆ ਉਹਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਕਮਾਈ ਅਲੀ ਅਕਬਰ ਵੀ ਤੁਰ ਗਿਆ ਉਹਦਾ ਮੁਹੰਮਦ ਵੀ ਤੁਰ ਗਏ ਉਹਦਾ ਕਾਸਮ ਵੀ ਤੁਰ ਗਿਆ हुसैन ने आवाज मारी है कोई मेरा दे आ जाए है कोई मेरा दे आ जाए जाफर पुत्रा दे शगन नहीं बनाए जाते हुसैन दे खवेला बने आवे कहना मैं शेरे छड़े अपना मैं जल्दी नाल करबला टुर गया हुसैन दे के हाथ जोड़ के खड़ा हो गया मैं क्या हुसैन इजाजत देवे मैं नारे फिराद रू डाला पानी तेरे कदमा विच लेके आ जावा सारे यजीदी डोब के मार दे आओ हजरत इमाम अली मकाम पूछने ने आमना लिया तू कौन है कहना सोनिया तेरे बाबे अली दा मुरीद मैं मौला अली दा मलंगा मौला अली दा मुरीद फरमाया नहीं इजाजत नहीं ये होर गल्लां ने होर खेला खेलियां जा रही फरमाया कहना सोनिया अपनी इजाजत दे मैं इत्थे खड़ो जावा फरमाते मैं सामने खड़ा हो गया हजरत इमाम अली मकाम फरमाया खड़ा हो जाओ पर जब मैं उंगली दा इशारा करा चला जाई एक ना खड़ोवी कहना मैं उठे खड़ा हो गया हुसैन दा सब सजदे अंदर चला गया जालिम उते सवार हो गया खंजर दे वार करदा है एक वार कीता उधर खैमे अंदर हजरत सैयदा ज़ैनब बाहर निकल के देख दिया ने हुसैन फरमाया ज़मीने ऊंची हो जाओ पहला कदम वीरां दे दुख नहीं वेखे जांदे मेरी बहन रोवेगी मैनू तकलीफां होवणगियां मेरी धी भी रोंदी पई है दिया नहीं पड़ते सुले बाबल ते पुत्रा लई जागीरा चुप कर लेना कुछ ना कहना दिया दिया तकदीरा फरमाया नी ज़मीन ऊंची हो जाओ ज़मीन ऊंची हो जाती है सजदा देना फरमा दिया ने नी ज़मीन थल्ले हो जाओ ज़मीन आखरी में वली दे पुत्र ने आखे आए ऊंची हो जाओ मैं ताई दिया फरमाया जो वली दा पुत्र मवी अली दी धी आओ मवी फातिमा दा दुध पीता है नीवी हो जा ज़मीन नीवी हो गई फरमाया तेरे 12 ज़रबा लग गई 12 ज़रबा खंजर दिया लगी जाओ देर भी लगन लगी मैनू हुसैन फरमाया चला जाओ जा चला जाओ मैं क्या हुसैन पहला नहीं आखिया पहली ज़रब दे नहीं आखिया दूसरी दे नहीं आखिया तीसरी दे नहीं आखिया 12वीं तक चला जाओ फरमाया 12 ज़रबा तक ज़ैनब देखती रही है 13वीं ज़रब ते मैं दुनिया तो टुर जाना है जन्नत बकी विचों मेरी अम्मा फातिमा करबला वल्ले टुरी होंगी मेरी अम्मा फातिमा करबला दे वल लगी आंदी है और चला जा और ते फरिश्तियां नूं भी इजाजत नहीं और ते गिलमान नूं भी इजाजत नहीं ये ओ फातिमा है जेड़ी आंदी है ते नबियां नूं भी अखां झुकाणियां पै जांदियां ने मौला अली दे घर दा संगार फातिमा मौला अली दे घर दा संगार फातिमा कहते ने हजरत इमाम अली मकाम ने फरमाया मेरी अम्मा फातिमा तशरीफ लैके आ रही ने ते अपने चादरे ततहीर दे नाल उस जगह नूं साफ करनगियां जिथे मैं शहीद होना है जिथे मेरा गला कटिया जाना है हजरत दी वकार अल्लाह फरमाता मन अमिला सालिहन मिन ज़करिन औ उन्सा व हुवा मुमिनुन फलनुहयिन्नहु हयातन तय्यबा फरमाया कि ओ मरदा कदी नहीं अल्लाह उन्हें पाक जिंदगी अता फरमाता है जेड़ा दुनिया दे विच रह के ते नेक ते सालिह अमाल करे हजरत दी वकार उन्हां दी दास्ताना उन्हां दी जिंदगी दे किस्से हमेशा जिंदा रहते ने हमेशा वो अपने जिक्र दे नाल जिंदा रहते ने जिन्हां अपनी जिंदगी हुजूर दे जिक्र दे नाल मुसय्यब व आरास्ता कीती दुआए खालिक कायनात अपने महबूब करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी
آل پاک دا صدقہ مینوں تے تانوں حضور دی آل دی محبت نصیب فرماوے، وما علینا الا البلاغ۔